السلام علیکم فرینڈس، کی حال تھوڈا؟ امید کر سارے خیریت نال ہو سو۔ تے اج تھوڈے لئی لائے اسی نیو اپنی ویڈیو، تے اج دی ویڈیو دوجے ویڈیو نال مختلف ہو سی۔ اج اسی تھوڑا لے کے جا رہے ہاں ایک کبڈی دے میچ، تے ساڈی طرفوں سب نو عید دی خوشیاں مبارک، تے آو اج ساڈے نال ساڈے نال کبڈی دے میچ دے۔ اسٹیڈیم میں پہنچ چکے ہیں اور کچھ دیر بعد میچ شروع ہونے والا ہے، تو آج ہم آپ کو میچ دکھائیں گے۔ اور آپ نے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کرنا نہیں، بالکل بھی نہیں بھولنا، اور بیل کے آئیکن کو لازمی پریس کر دیں۔ چیٹی اٹھ کمزور ہونی تھی بار چندری بہ کے